تعالیٰ نو سرکار دے پہلے یار نے، حضور دے پہلے یار نے تے حضور دی ساری امت دے پہلے پیر نے، حضور دے پہلے مرید نے تے ساری امت دے پہلے پیر نے۔ دوسرے حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ حضور سرکار دے دوجے مرید نے تے حضور دی امت دے دوجے پیر نے۔ اے درگاہ حضرت سیدنا عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ سرکار، آپ سرکار حضور سرکار دے تیسرے مرید نے تے حضور دی ساری امت دے تیجے پیر نے۔ آگے آ جاؤ حضرت سیدنا مولا علی کرم اللہ وجہ الکریم رضی اللہ تعالیٰ عنہ، آپ حضور دی امت دے چوتھے پیر نے تے حضور دے چوتھے مرید نے۔ گال سمجھے ایک باری گال سنو۔ سیدنا صدیق اکبر میرے وال ویکھو، اینج حضور دا روضہ مبارک ہے، روضے مبارک دے ویچ اینج سرکار دی قبر انور ہے جس میں اطہر حضور سرکار دا تشریف فرمائے تے آپ دے قبر مبارک دے نال تھوڑا جا کندے تو تھلے، حضور دے قبر انور دے نال تھوڑا جا تھلے کر کے نا اینج حضرت سیدنا صدیق اکبر سرکار دی قبر مبارک ہے، اور سیدنا صدیق اکبر دے کندے مبارک تو تھوڑا جا تھلے کر کے نا اے حضرت سیدنا فاروق اعظم سرکار دی قبر مبارک ہے۔ یہ میں راز بنو اگے سمجھانا، اگے گال چلاؤ۔ اگے سیدنا عثمان غنی تریجے نے، حضرت سیدنا عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ تیسرے یار نے تے آپ دی قبر مبارک جنت البقیع ہے، یعنی حضور دے روضہ انور تو تھوڑا جا دور سامنے کر کے اگے کر کے جنت البقیع ہے، اوتھے سیدنا عثمان ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ دا مزار مبارک ہے۔ تے اگے آ گئے چوتھے حضور دے یار، چوتھے پیر نبی دی امت دے، حضور دے چوتھے مرید جنہاں نو حضرت مولا علی پاک آکھدے نے، انہاں دا کوفے دے اندر دربار مبارک ہے۔ آپ دی قبر انور کتھے ہے؟ اولی بولو تھوڑا جا نا موسم واوا خوشگوار جائے تے اللہ دے فقیران دی گال کرنی ہے تے او نہ ہوئے تواڈے منہ کوئی، اب بولو تو صحیح بھراؤ سبحان اللہ۔ اس طرح اللہ تعالیٰ سلامت رکھے۔ حضرت سیدنا مولا علی کرم اللہ وجہ الکریم سرکار دا نا آپ دا دربار مبارک کے کوفے دے اندر۔ اچھا کوفہ تھوڑا جا واوا دور ہے، جنت البقیع تھوڑا جا حضور دے قریب ہے، اگوں پھر سیدنا عمر پاک تھوڑا جا اور قریب نے، تو سیدنا صدیق اکبر بالکل حضور دے انج موڑے دے تھلے کر کے لیٹے ہوئے نے۔ عجیب ویکھو یارو شان اللہ تعالیٰ دی، رب دی قدرت ویکھو۔ ایتھے ہن میری گل سنو، تانوں ایتھے پڑھان دی عبارتاں دی، تانوں سمجھان دی عبارتاں پڑھن دی حوالے دین دی لوڑ کوئی نہیں۔ چٹا ننگا جویں آندے نے ہڈ بیتی تے جگ بیتی تے بندہ آندا ہے بھی اکھاں ویکھیا واقعہ بھی میاں یار میری اکھاں ویندیاں پیاں نے، کان سندے پے نے بھئی حضرت سیدنا صدیق اکبر دا مزار مبارک ہے حضور دے موڑے دے نال، اونا دے موڑے دے نال سیدنا عمر پاک دا، اونا تو تھلے تھوڑا جا دور جا کے حضرت عثمان پاک نے، اونا تو تھوڑا جا واہ دور جا کے حضرت سیدنا مولا علی کرم اللہ وجہ الکریم سرکار دا دربار مبارک ہے۔ اے آج تو گل نہیں، آج تو رولے تو ہن پے کھلے نے نا، ہن سیانیاں دے نے روندا کیوں نہ کتھالی چ کچھ نہیں، ہن اسلامی حکومت کوئی نہیں، بادشاہ کوئی نہیں، جویں کسے دا جی آندا تسی کھلا ہے، کوئی سیدنا صدیق اکبر نو جڑیا کھلا ہے، عمر پاک نو آندا پیا، عائشہ پاک نو
نو حضرت سیدنا امیر معاویہ پاک نو حضرت عثمان غنی نو آدھے نے کونا قرآن پاک پورا اکٹھا نہیں کیتا اپنی مرضی ہے جویں کسی دا جی کردہ ہے نیٹو تے کھول کے بہ جاندہ ہے میں توانو اکھاں ویندیاں ساری گالیں جو ذہن سمجھا دینا تاکہ تواڈے عقائد نظریات تزلزل دا شکار نہ ہون تسا بالکل اسی طرح ہی عقیدہ رکھو جی میں ساڈے اہل سنت و جماعت دا عقیدہ ہونا چاہیے اچھی بولو سارے بلی سبحان آقا نامدار مدنی تاجدار شیب الاولیاء صلی اللہ تعالیٰ علیہ وسلم سرکار دا کلمہ پڑھنے والے اس دھرتی تے رہ کے رسول دی غلامی دا دعویٰ کرنے والے ہو میرے سنی غیور نوجوانوں حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار میرے نبی دے یار آپ سرکار انج حضور دے نال حضور دے کندیاں دے نال کندہ لا کے حضور دے موڈے دے نال تھلے کر کے آپ لیٹے ہوئے نے پہلا مقام سیدنا صدیق اکبر دائے دوجا مقام حضرت سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دائے اے میرے نبی دا او یار جڑا حضرت سیدنا صدیق اکبر دے کندے دے نال تھلے کر کے آپ لیٹے ہوئے نے تریجا مقام سیدنا عثمانی ذوالنورین دائے او نبی دا یار جڑا جناب جنت البقیع دے اندر تشریف فرمائے یعنی یہ عمر پاک تمہیں تھوڑا جا دور نے حضرت سیدنا مولا علی کرم اللہ وجہ الکریم جنہ دا چوتھا مقام ہے چوتھے نمبر تے حضور دی غلامی دے اندر آندے دے نبی سرکار دی امت دی سرداری دے اندر آندے نے اے او میرے نبی دا یار جنہ دا دربار پر انوار کوفے دے اندر ہے آپ کوفے دے اندر تشریف فرمانے ہون جڑی میں گل کرنا چاہنا ادھر میرے التوجہ کرے آجے عام قانون تسا سنے ہیں میاں جتھوں کسے دی مٹی ہے او دی قبر اوتھے ہی بن دیئے جتھوں کسے دی مٹی چویئے او دی قبر اوتھے ہی بنے گی ادھر میرے التوجہ کرے آجے ایک گل عام نہیں یعنی ایویں جناب چھڑی ہوئی وعدے اندر نہیں ایک گل بالکل حقیقت حدیث پاک دے اندر آندہ ہے رب وحدہ لا شریک جل مجد الکریم نے وعدہ فرمایا سی حضرت اسرائیل علیہ السلام جدو مٹی چاہ کے لے گئے پہلے رب نے جبریل علیہ السلام نو بھیجیا کچھ بولو سارے سنگی سبحان اللہ آقا نامدار مدنی تاجدار صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے یار حضرت سیدنا صدیق اکبر فاروق اعظم عثمان غنی مولا علی انہاں میں تو شریعت دے قانون دے نال درجہ بندی سمجھانا حیدر ویخ حضرت سیدنا جبرائیل علیہ السلام نو رب کریم بھیجیا اے جبریل جا زمین تو مٹی چاہ کے لیا میں ایک نوی مخلوق بناونی ہے یعنی کی مطلب ہے آدم علیہ نبی علیہ السلام نو پیدا کرنا ہے آدم علیہ نبی علیہ السلام نو بنان لگا یا اللہ سونیاں ٹھیک ہے اے بناویں گا پھر فرمایا میں انہوں اپنا خلیفہ بناواں گا خلیفہ بنا کے چھڑ دیاں گا پھر جڑے چنگے عمال کرنگے انہاں نو جنت عطا کرانگا جڑے بیڑے عمل کرنگے انہاں نو دوزخ سٹاں گا حضرت سیدنا جبریل علیہ السلام آ گئے آکے مٹی نو پکڑیا مٹی روئے زمین دے وچوں مٹھ بھرنی سی کوئی کالے رنگ دی کوئی بس اچھا انہوں نے چھیڑی بات کرو پیچھے ہو جا کوئی چٹے رنگ دی کوئی کالے رنگ دی کوئی سخت کوئی نرم کوئی کیویں انہاں نو لینا سی لے کے انج حضرت جبریل علیہ السلام اٹھ بھریے مٹی آکھیا زمین بولی عرض کر دیئے رب دے پیارے حضرت جبرائیل علیہ السلام کی فکر دے ہو فرمایا میں تینوں لے جان لگا رب ایک مخلوق تیار کرن لگا ہے رب نے مخلوق بناونی ہے جنہوں آدم آکھ دینے اے جناب انسان آکھ دینے
نے رب بناونا ہے پھر وہ دنیا تے بھیجے گا پھر اے جبرائیل علیہ السلام کی کرنگے جڑے چنگے ہونگے جنت جانگے جڑے بھیڑے ہونگے انہاں نو دوزخ سٹے گا اے زمین روئے زمین رو پئی اے پانی جڑا ہے حدیث پاک کے جاؤں دے اے زمین دے اے رو رو کے اتنی روئی کہ میرا کو جیسا جہنم سڑے گا ادھتے ترس آیا رحم آیا جبرائیل علیہ السلام نو آپ سرکار نے اتھے ہی ساٹھ دیتی اللہ دی بارگاہ جا حاضر ہو گئے رب کریم فرمایا سنا میرا جبریل یا رب جلیل میں سوٹے آیا او بیچاری رون دیئے تے کرلون دیئے آخ دیئے رب میرا کچھ جتا جہنم سٹے گا کچھ جنت جاوے گا کی بننا ہے میرا جدو دوزخ دا بالن بڑھاں گی ایدر وے خو سونیا رب کریم نے سیدنا اسرائیل علیہ السلام نو بھیجیا فرشتے اور بھی بھیجے آؤں دے جان دے رہے رب کریم مقرر فرمایا حضرت سیدنا اسرائیل علیہ السلام نو اے میرا پیارا اسرائیل جا جا کہ تو مٹی لیا میں اتھو انسان بڑا مانگا جڑے انسان چنگے عمل کرنگے جنت بھیجاں گا جڑے بھیڑے کرنگے دوزخ سٹاں گا حضرت سیدنا اسرائیل علیہ السلام آئے انہوں روئے زمین دی مٹی چالئی کوئی جناب ریتلا ذرہ آیا کوئی نرم مٹی آئی کوئی سخت آئی کوئی کالے رنگ دی کوئی چٹے رنگ دی کوئی گندمی رنگ دی کوئی لال رنگ دی اے جناب آئی حضرت اسرائیل علیہ السلام نے مٹھ بھر لئی پوچھا گیا کہ اے اسرائیل علیہ السلام کی کرو جے فرمایا رب کریم فرمایا رب ایک مخلوق بنان لگ گئے رب دی بارگاہ جاویں گا پیش کیتی جاوے گی رب ایک حضرت انسان نو پیدا کرے گا پھر اگے روئے زمین تے بھیجے گا اے مٹی جڑا تیرا حصہ فرما بردار ہو سی او جنت جاوے گا جڑا جناب نا فرمان ہو سی انہوں رب دوزخ سٹے گا جدو مٹی سنیا تے رون لگ پئی حضرت اسرائیل علیہ السلام نے ماسا ترس نہیں کیتا او میں مٹی نو جناب چکیا لیا رب وعدہ اولا شریک دی بارگاہ پیش کیتا مٹی کرلا پئی رو پئی پروردگارا او سونے عمال کا سانو جناب پکڑ کے جہنم سٹیں گا میرا کو جسا سڑے گا تیری دوزخ دے اندر رب کریم وعدہ فرمایا گھبرا نہیں چپ کر جا جیڑا ذرہ جتھوں آئے جیڑا ذرہ جتھوں آئے جیڑا ٹکڑا تیرا جتھوں چاہ کے لے آندہ اسرائیل نے میں تیرے نال وعدہ کرنا میں تینوں واپس اوتھے ہی اپڑا دیاں گا رو نہیں بولو بولو سارے بولو ایک باری اس طرح اللہ تعالیٰ سلامت رکھے ادھر ویک حضرت سیدنا اسرائیل علیہ السلام نے پیش کی تھی آپ سرکار نے پیش کی تھی رب نے آدم علیہ السلام نو بڑھا دیتا اور وعدہ کیتا فرمایا اے مٹی گھبرا نہیں جیڑا ذرہ جتھوں آیا ہے جویں آیا ہے جتھوں چکی جیئے تینوں اتھے ہی اپڑا دیاں گا پریشان نہ ہو تا جا کوئی مٹی نے صبر کیتا ہے میرے التوجہ کرے آجے دروے خو سنیا ہون جڑی میں گل ساری سنائیے سمجھانا آستے میری گل نو سمجھے آجے جڑی مٹی جتھوں چویں رب نے وعدہ کیتا ہے تا کر کے حضرت انسان مٹی نال مشابت رکھ دے مٹی نال مشابت رکھ دے تا وددا پھول دا پھیل دے ایدے وچ بھی جناب کیمیکل گھٹ ہون تے آندے نے جی چٹے سیل ختم ہو گئے نے کوئی آندہ لال سیل ختم ہو گئے نے کوئی آندہ کیلشیم کھڑیا کھڑا ہے کوئی آندہ یوریا گھٹی کھڑیے کوئی آندہ جناب دی فلانی دوائی گھٹی کھڑیے پوری کرو اے جنہیں میں مٹی نو آپا وینے مونجی لگی کھڑیے کی انہوں پوٹاش دی لوڑے لاؤ پوٹاش دی لوڑے انہوں سردی دی لوڑے تھوڑا بارش ہو جاوے انہوں گرمی دی لوڑے ذرا پھوٹا کارے آوے انہوں فلانی ضرورت حضرت انسان دا جسم ہمیں مٹی دے نال مشابت رکھ دے انہوں گرمی سردی تری خوشی کی ہر شے دی لوڑ مٹی
مٹی آنگو ہوندی ہے جویں مٹی نو زہراں سپریواں لا کے انہاں دے وچوں مارنے آئے ایویں تینوں مینوں ٹیکا لگدا ہے جڑے جراثیم بیماری وغیرہ دے ہوندے نے اوویں مردے نے اگر وچوں کیلشیم گھٹ جاوے او تو ادھر کھاد دی بوری ہوندی ہے ادھر جناب ٹکیاں کھوا کے ڈاکٹر کیلشیم پورا کردا ہے ادھر بھی جناب یوریا ادھر بھی یوریا ہر شے پوری کیتی جاندی ہے جسم دے اندر اگر زیادہ کلر والی ہووے تے پھوڑے گھنے نکل آوندے نے جویں شور والی مٹی فصل ساڑ دیندی اے تو ویکھ چار موسم اللہ تعالیٰ رکھے نے گرمی سردی خزاں بہار چار موسم رکھے نے وہ چارے تینوں ہی فائدہ دیندے نے تیری فصلوں نو فائدہ دیندے نے اے تیری نمکیات نہ نکلنا گرمی جلے پسینہ نکلدا ہے اے ساڈے نمکیات نہ نکلن بندہ انج مر جاوے اندر ہی رہن تے بیماریاں ہی پیدا ہوندیاں رہن اندر ہی رہن تے بیماریاں پیدا ہوندیاں رہن یہ نمکیات نکل دے نے یہ بھی رب دی قدرت ہے انہیں گرمی رکھی ہوئی ہے اگوں پھر بہار رکھ دیندہ اگوں پھر سردی شروع کر دیندہ مڑ خزاں آ جاندی اسی طرح موسم دار موسم بدلدا رہندا ہے صدقے جاواں رب وحدہ لا شریک نے یہ تاں کر کے رکھے ہوئے نے ادھر فصلاں دا فائدہ ہوندا ہے اس مٹی چوں تو میں بڑیاں تے نال موسم ساڈا فائدہ بھی کر دینے ہون ایک قانون پکا سمجھایا حدیث پاک دی روح دے وچوں حضور فرمایا ہے جیڑی مٹی دا ذرہ جتھوں چویں آئے اوتھے جناب رب سونے نے رکھنا ہے اوتھے جناب رب وحدہ لا شریک نے پہنچاونا ہے آج 15ویں صدی دے اندر کروڑا پائی جاوے جویں کسے دا جی کردا ہے لیکن کی کریے وس ہاتھ کچھ نہیں جویں مرضی کوئی زبان چلائی جاوے اینی گل ضرور سمجھاواں گا اوے صدیق و فاروق عثمان و علی انہاں دے روڑے پان دا روڑا فائدہ کوئی نہیں اے مٹی جدوں رب نے حضرت آدم علیہ السلام نو بنایا ہے روئے زمین دی مٹی دے ذرات آدم علیہ السلام دے وچ رکھ دیتے اور جنی بنی آدم اگوں ودنی سی وہ آپ دی کمر مبارک دے اندر رکھ دیتی اگوں ود دے گئے اے صدیق دی مٹی عمر دی مٹی پہلے دہاڑی رب نے یار دی مٹی دے نال ہی رکھی سی اج تو میں کون جدا کرنا ہے پہلے دہاڑی مٹی صدیق اکبر دی بھی اتھو چویں فاروق آدم دی بھی روضہ انور چو چویں حضرت سیدنا عثمانی دی نورین دی جنت البقیع چو چویں آج کون آکھ دینے دھکے نال اکھے ویچ روضے دے دربار بنایا گیا نا حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ او میرے نبی دا یارے گارے سونے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم دے یار آپ سرکار دا وصال مبارک ہویا آپ دے بیٹے حضرت سیدنا عبداللہ بن ابی بکر رضی اللہ تعالیٰ عنہ سرکار عبد الرحمن بن ابی بکر آپ نیڑے سن عرض کیتی ابو جی سناؤ جناب دا آخری رامگاہ کتھے بناونی ہے فرمایا پترو لے جایا جے روضہ انور دے بوئے دے اگے سرکار دے حجر شریف دے اندر اگے رکھیا جے یاران دی بارگاہ چ جگہ مل جاوے دروازہ کھل جاوے آواز آ جاوے تے پھر اوتھے یار دے نالی یار نو رکھیا جے جدائی نہ رکھیا ہے آپ سرکار جدو وصال فرما گئے تے وصال نبی دے یار کنج فرمایا ہے آپ دے کول تن دا لباس ہوئی سی جڑا پایا ہویا ہے آقا دے یار عرض کیتی حضور جناب دا کفن بنان لگے آپ فرمایا نا بیلیو ایک کفن نواں لباس ہے کسے جیندے دے کم آوے گا اے میری امارت دے وچوں میرا کفن نہ بڑھاوے ہے میں نو اینا پرانے کپڑے نالی دفن کر چھڑیا ہے نواں لباس کسے غریب دے کم آ جائے گا نواں کپڑا کسے غریب دے کم آئے جائے میں نو پرانا لباس ہوئی دے آجے جڑے وچ میں لیٹے ہوں آپ سرکار دا جناب چار پائی مبارک چکیے لے آ کے یارانے سرکار دے روضے دے اگے رکھیے جنازہ بڑھا کے جدو لے آندہ ہے لے آ کے رکھیے خاموشی اختیار کیتیے سرکار دے روضہ مبارک دے وچوں
آواز آئیے اے میرا حبیب ہے تے حبیب نو حبیب دے نال ہی رکھ چھوڑو حبیب نو حبیب دے نال ہی رکھ چھوڑو میرا یار ہے یار نو یار دے نال ہی دفنا چھوڑو ان جناب دفنا دیتے اے دا مطلب ہویا بھی ازل تو مٹی جدو چمی اتھوں سی جدو ایک قانون ہے رب نال تے تکا نہیں ہو سکتا نا کیا ہو سکتا ہے رب نال تکا نہیں ہو سکتا کسے مائی دے لال دا نہیں ہو سکتا جدو خدا دی ذات دا قانون ہے کوئی دریا چ ڈب کے مر جاندہ لاش لبدی نہیں نار چ ڈب کے مر جاندہ کوئی سڑ کے مر جاندہ ہے کوئی جہاز تو ڈگدا ہے کوئی ٹکڑے ٹکڑے ہو جاندہ ہے کوئی کیویں وہ جتوں حضرت سلیمان پیغمبر اللہ نبی علیہ السلام سن آپ سرکار دی بارگاہ چنا این جناب جن تے انسان تے تخت لگیا دربار مبارک لگیا ایک شخص نکر کے اگے ہوندہ ہے جاتی ماردہ ہے سفید ریش سفید جوڑا بڑا سینو جمی این جگو چاتی ماردہ ہے تے پیچھے ہو جاندہ ہے چاتی ماردہ ہے پھر پیچھے ہو جاندہ ہے چاتی ماردہ ہے پھر پیچھے ہو جاندہ ہے ایک دربار جو بیٹھا درباری شخص بولیا تو انہوں نے کہا حضور میں جانا فلانے جزیرے تے مہربانی کرو میں نو جلدی نہ لوتھے آوانو حکم دیو پہنچا دے وے میں نو دیر بڑی ہوگی تاخیر بڑی ہوگی آپ سرکار نے آوانو حکم دیتا ہر شاید تابع سی حضرت سلیمان پیغمبر علیہ السلام دے وہ ہوا نے چکیا تو جزیرے دے اندر پہنچا دیتا جدو جزیرے جو پہنچ گیا تو او بندہ جڑا چاتی پیا ماردہ سی چٹے مڑے انج کر کے جاتی پیا ماردہ ہے وہ جاتی مارنالا ادو بعد نظر نہ آیا غلام مرد کیتی حضور جدوں دا وہ بیلی گیا ہے ہوا دے نال ادوں دا اے بندہ جڑا چاتی مارن والا ہے سانو دسیا کوئی نہیں ادو بعد نظر نہیں آیا آپ نے فرمایا بیلیو وہ جان دے جے کون سی حضور نہیں فرمایا اسرائیل علیہ السلام سن تے اے دی موت دا وقت بالکل تھوڑا سی تے اے دی موت لکھی ہوئی ہے جزیرے دے اندر اے بیٹھا سی اجے دربار تے وہ ویکھ دے پے انتظار پہ کر دے سن وقت تھوڑا رہ گیا ہے اجے اے ایتھے بیٹھا ہے اے دی روح تے قبض کرنی ہے اے دی مٹی تے چوی ہے جزیرے چوئنے تے پہنچنا ہے اتھے تے اجے بیٹھا ہے قادر دی ذات تو صدقے جاواں مولا تعالیٰ دی ذات تو صدقے جاواں واہ وحدہ لا شریک تیری شانات جوئیں حضرت اسرائیل اوتھے پہنچیا مگروں ہی سائیں پہنچے انہاں روح قبض کی تھی اوتھے انہاں پگڑیا تے اوتھے ہی دفنا دیتا حضرت سلیمان علیہ السلام فرمایا میاں دی مٹی دا ذرہ اس جزیرے تو چمیاں سی تاں رب نے اوتھے پہنچایا ہے ایدہ مطلب ہے ہویا بیلیو ایک گال آپانو سمجھ آ گئی بھی یہ فطرت ہے ایک قانون ہے مولا تعالیٰ دا بھی جتھوں کوئی ذرہ مٹی دا چمیں اتھے رب وعدہ کیتا ہے تے او لا تبدیل لکلمات اللہ او دیاں تا گلاں بدل دیاں نہیں فیصلے بدل دے نہیں وہ آدھے وعدے تے پورا رہندہ ہے انہیں وعدہ کیتا سی اے مٹی پہلے ہی حضور سرکار دے نالوں چون کے گئی سی تے تاں ابو بکر تے عمر حضور دے موڈے نال موڈا لا کے ستے ہوئے نے اے آج دا معاملہ نہیں پورا محمد آمد تورا محمد آمد بیلی سبحان اللہ کچھ بولو علیہ وسلم دے یار حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ آپ سرکار دی مٹی حضور دے نالوں چمی سی تے مٹی دا بڑا فرق ہوندہ ہے اثر ہوندہ ہے تا کر کے اے شروع تو جم دیئیں شریف سن بھاویں انہاں دے والد کافر سن بھاویں مشرک رہنے لیکن سونیاں شراف سیدنا صدیق اکبر دے اندر شروع تو اسی جمدیاں لائی حضور سرکار صلی اللہ تعالیٰ علیہ وسلم فرماؤ دے دے حضور فرمایا جنہیں سیدنا مولا علی کرم اللہ وجہ الکریم سرکار کرم اللہ وجہ الکریم تاک دے دے
انہاں دی پیشانی کسے بت دے اگے جھکی نہیں. فرمایا ایویں نبی دا یار صدیق کرم اللہ وجہ الکریم انہاں دی پیشانی بھی خدا تو سوا جھکی نہیں. انہاں دا بھی سر نہیں جھکیا خدا تو علاوہ. گل سمجھیا جے نکے جے بال سن حضرت سیدنا صدیق اکبر آپ دے والد گرامی حضرت ابو قحافہ بعد وچ مسلمان ہوئے نے. آپ لے کے گئے چلے بت خانے آلات دے عزات منات بڑے جڑے بت سن آپ انہاں ول لے گئے. نکے جے بال سن انگلی پھڑی ہوئی سی آپ سرکار نوں لے گئے جا کے رکھیا جناب ابو قحافہ نے جا آپ نو آکھیا لے میرا پتر ہے اپنے رب نے انہاں نو سجدہ کر. آپ دے والد گرامی چھڈ دے ہوئے تے چلے گئے. سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ بال سن. آپ سرکار نے فرمایا اے بت اے خدا میں بھوکا مینوں روٹی کھوا. او نہ بولیا. آپ نے فرمایا میں ننگا مینوں کپڑے پوا. او نہ بولیا. انہیں پھر آکھیا آپ نے پھر فرمایا او خدا مینوں بچا. آپ سرکار بول دے رہے ہو نہ بولیا. جلے نہ بولیا فرمایا لے پھر جے مینوں نہیں بچاؤنا ہے پھر اے وٹا پیاؤندا ہے اپنے آپ نو بچا. شروع تو ہی لے کے نا اینو بند تو کیتا ہی کیوں بند ہے پکھا بند کر. صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار ہوں چلا آپ سرکار نے وٹا پھڑیا پھڑ کے ماریا جناب بت دے بت نو وٹا مار کے پراں کیتا. رضی اللہ تعالیٰ عنہ سرکار آپ سرکار نے وٹا ماریا بت ٹوٹ گیا. جدو ابو قحافہ واپس آئے ابو قحافہ کہن لگے اے کی کیتا ہی اخی ابا میں روٹی منگی نہیں دیتی کپڑے منگے نے نہیں دیتے. پھر میں انہوں نے آکھیا لے ہن اپنے آپ نو بچاؤ وٹا ماریا ہے ابا اے تے اپنے آپ نو نہیں بچا سکدے پھر اپنے خدا کیویں ہو سکدے. اے بچپنا سی سیدنا صدیق اکبر. مٹی دا بڑا فرق ہوندا ہے جڑی گل میں شروع تو کیتی ہے. اے مٹی بھی اس جگہ تم چویں ہے جڑی مٹی روضہ انور دے اندروں سونے نبی سرکار آستے چویں ہے. سید الانبیاء سرکار دی مٹی دے نال جو مٹی سی تاں کر کے اثر بتے رہے. ادھر ویکھ او سجنا پھر اگلی گل کرنے سیدنا فاروق اعظم رضی اللہ تعالیٰ عنہ سرکار دی مٹی بھی حضور دے نالوں مٹی چویں تاں کر کے رب دے وعدے دے مطابق آج بھی سیدنا صدیق اکبر سرکار اے ان کلپ سنے پرسوں رات میں نے ایک بیلی سنایا ہے آخے جناب ویکھو تے صحیح اے حضرت عمر دی بیٹی دا رشتہ حضور نہیں لیندے سن. دھکے نال صدیق اکبر نے کیتا. عائشہ ماذ اللہ استغفر اللہ عائشہ پاک انہاں پاک تے نہیں آکھیا خیر میں پیانا آخے عائشہ پاک دا نکاح جڑا ہے دھکے نال صدیق اکبر نے کیتا ہے حضور نہیں کردے سن تاں کر کے انہاں کیتا ہے تاکہ قرابت ہو جائے بعد وچ خلافت مل جائے تاں کر کے بیٹی دا نکاح رسول اللہ دے نکاح دے اندر دیتا ہے. میں آکھیا حیا کرو تانوں شرم نہیں ہوندی اپنی عداوت تے دشمنی دی وجہ نال کنا کچھ نبی دے یاراں دے متعلق بکواس بازی کرو گے. اے میرے نبی دا یار صدیق ہوئے جنہ دا ذکر توریت زبور انجیل پہلیاں کتاباں دے اندر بھی پروردگار نے فرما چھڑیا ہے. تاں کر کے جدو تجارت دے ہوتے سیدنا صدیق اکبر جا رہے نے راہ دے اندر جناب ایک راب ملیا راب دے خانے دے اندر او دے جناب رہن دا اپنوں وقت ملیا. انہیں ویکھیا چنگا قد کاٹھے نال غلام میں پوچھیا کتھوں آئے جی عرب دے رہن والے ہاں. انہیں آکھیا ایتھے بہ جو ایک بار میری گل سنو. بٹھا لیا سیدنا صدیق اکبر نو آندا ہے مینوں لگدا ہے تہاڈا نام ابو بکر ہے. آپ نے فرمایا جی تساں قبیلہ قریش نال تعلق رکھ دے ہو. آپ نے فرمایا جی تساں عرب دے مکہ شہر چوں آئے ہو. آپ نے فرمایا
فرمایا جی آ. آپ نے فرمایا وہ کہن لگا انج ذرا کپڑا ہٹا اپنی پنڈلی تو. جدو آپ سرکار نے کپڑا ہٹایا تے نشان ویکھیا او راب پرانیاں کتاباں دا. اجے صدیق اکبر کلمہ نہیں پڑھیا, رسول اللہ نے اعلان نبوت اجے ہونی فرمایا, اجے تک آپ دی رسالت خدا دی توحید آسے پاسے نہیں پھیلی. ہر پاسے مکے دے اندر شرک دا دورہ سی. ادھر ویکھ راب آکھدا کپڑا ہٹایا ویکھیا نشان, کہن لگا او تینوں مبارک ہوئی جڑا مکے دے اندر آخر الزمان سید الانبیاء خاتم المرسلین نبی ہونا ہے, تو او دا پہلا خلیفہ بنے گا, او دی امت دا پہلا امام بننی. آپ فرماؤندے نے مینوں بڑی حیرانگی ہوئی, بڑی پریشانی ہوئی. میں پوچھیا بابا تینوں کنے دسیا ہے؟ بابا اٹھیا انہیں کتاب چک لے آندی جڑی بسیدہ پرانے اوراق دے اتے مشتمل سی. انہیں لے آندی لے آ کے اوراق بسیدہ انج کھولدا گیا. آندہ لے ان میں پڑھنا تو سندا جا. حضرت سیدنا صدیق اکبر فرماؤندے نے سونے دیاں صفتاں سنیاں, عادتاں سنیاں, آپ دے اوصاف سنے, نسب نامہ سنیا, اگوں نبی سائیں دے یاراں دیاں گلاں سنیاں, انہاں دے جہاد دے تذکرے سنے, انہاں دیاں خوشخبریاں سنیاں. آپ فرماؤندے نے مینوں تجارت بھول گئی, رات نو نیندر بھی نہ آوے, بس دل کرے ہنے میں سرکار دی بارگاہ وچ پہنچ جاواں تے کلمہ پڑھ کے حضور دے قدماں وچ بیٹھ جاواں. اے شرک تو میں پہلو ہی تانگ سا, میں بتاں تو پہلو ہی بیدار سا, میں انہاں تو پہلو ہی تانگ سا. میں اتھو ہی جناب راتی ستا بھی نہ, راج منزل آوے غلام آکھے حضور رک جائیے, میں آکھا نا یار نیندر تے ہونی نہیں. رات پوے تے بے دردان یارا نیند پیاری آوے, اوے درد مندانو یاد سجن دی اتے ستیاں جگاوے. حضور سواری بھی تھک گئی ہے, مینوں بھی نیندر ہے, آپ جٹ سو جانے ہیں. آپ نے ایک جگہ تے پڑاؤ کیتا, آرام کرن لگ پے, تھوڑی دیر ہوئی پھر اٹھ کے بہ گئے. غلام ویکھیا آپ ساری رات کدی انج چل دے نے انتظار پہ کر دے نے, جدوں اگوں چلن دا جناب وقت آوے جلدی پہنچا مکہ شریف دے اندر, حضور دی بارگاہ جاواں کدرے موت نہ آ جاوے. آپ ساری رات جاگ دے رہے. پچھلی رات میں اٹھیا, آپ فرمایا اٹھ پہ چلیے یار پھر اگے سفر کریے. انہیں آکھیا حضور مینوں سمجھ نہیں ہوندی تانوں نیندر کیوں نہیں ہوندی, اینی جلدی مکے جاون دی کیڑی ہے؟ پہلو میں آکھدا سا میرے آکھے تے کدی نہیں گئے, آج جناب نو اپنی ضرورت پئیے تے رات نو سوندے بھی نہیں. فرمایا کی کراں نیندر آوندی نہیں. نیندر ہے تاں کر کے بابا وارث شاہ فرماوندا ہے رے رات دا جاگنا, رے رات دا جاگنا بڑا اوکھا, ایک جاگ دا سخت بیمار راتی, ایک جاگ دا عشق دی مرد والا, ایک جاگ دا یار راتی, ایک جاگ دا چور سن تے ایک جاگ دا پہرے دار راتی. وارث شامیاں سبے سو جاندے, کلا جاگدا پروردگار راتی. حضور سرکار صلی اللہ تعالی علیہ وسلم
آپ دی بارگاہ پہنچے نا تو حضور انتظار پہ کرن کدی انج کدی انج کدی انج کدی انج سیدنا صدیق اکبر آ گئے حضور دی بارگاہ حاضر ہوئے حضور سرکار دی بارگاہ عرض کیتی السلام علیکم آپ نے فرمایا ابو بکر آ گئے تینوں ہی اڑیکدا پیا سا میں حضور میں ایک گل سنی آپ بڑے نا جلے مکے نو تکو ٹکریا ابو جال ابو ٹکر دیا آپ فرمایا کدھر لائن متھے لگ گئے آپ سرکار کو ٹکرے تے آپ نے فرمایا کدھر تسی انہوں نے آکھا تم کو گل سنی ایک کہاں دی گل سنی آکھے جی آ جڑے تواڈے یار نے نا تواڈے دوست تواڈے بیلی تواڈے لنگوٹیے تواڈے ہمراز انہاں دے بارے کو سنیا جی کی ہویا ہے انہوں نے آکھا جی اعلان نبوت کر دیتا ہے آخری نبیوں نے دعویٰ کیتا ہے آپ سرکار نے فرمایا او بابے علی گل ذہن وچ پکی ہو گئی بھی بابا سچا ہے آپ نے فرمایا مینوں ایک باری میرا سامان اتارن دیو تے پھر میں بعد وچ گل کراں گا سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ نے جو ہی سامان رکھیا تے ناس کے حضور دی بارگاہ وچ پہنچے یا رسول اللہ میں سنیا جناب نے وعدہ کر لیا جناب نے اعلان کر دیتا ہے آپ نے فرمایا ہاں ابو بکر مینوں اللہ تعالیٰ نے آخری نبی بنا کے بھیجا ہے ان گل سنے جی آخری نبی رسول بنا کے بھیجا ہے عرض کیتی حضور جڑے نبی آتے ہیں جڑے رسول اللہ دے آتے ہیں وہ تو معجزے لے کے آتے ہیں جناب نو بھی کو اللہ تعالیٰ نے معجزہ دیتا ہے معجزہ عطا فرمایا اللہ تعالیٰ نے سونے نبی کریم صلی اللہ تعالیٰ علیہ وسلم نے فرمایا ابو بکر تیرے واسطے اینا معجزہ کافی نہیں کہ او جڑا راہب تینوں میرے متعلق سارا کچھ دسدا پیا سی تیرے واسطے اینا کافی نہیں جڑا راہب پیا دسدا سی او تھے بہ کے عبادت خانے دے وچ تم میرے متعلق سن رہا سے تے بابا تینوں سنا رہا سی تیرے واسطے اتنا کافی نہیں فوراً حضور دے قدمی لگے تے سونے نے چک تے سینے نہ لایا کلمہ پڑھا کے مسلمان فرما لیا یعنی شروع تو ہی صدیق اکبر شرافت عدالت امانت زہد تقوی پرہیزگاری دے اندر شروع تو ہی صدیق اکبر حضور سرکار دے نال سن حضور نو حسران دے سن تے اینا دی جوٹی نو کلمہ اعلان نبوت تو پہلو ہی اینا سونیاں دی جوٹی نو کافر آکھ دے سن بھی میاں اس ایک کٹھے ہی نہیں جے ادھر ویکھو اب عائشہ پاک روایت کر دیا نے آپ راوی نے آپ فرما دیا نے حضور سرکار نے ساڑھے کار آ جانا کرنا شام نو یا سویرے جی آپ شام نو نہیں آئے تو سویرے میرے والد گرامی نے رسول اللہ دی بارگاہ چلا جانا میرے ابا حضور شامی چلے گئے نے تو سویرے سیدنا صدیق اکبر نے آپ دے کول حضور نے آ جانا حضور آ گئے نے تو ادھر سویرے میرے ابا جی اور چلا جانا جنہ چیر اعلان نبوت نہیں بھی سی ہویا نا وہ تو بھی حضور تے صدیق اکبر دا یارانہ اکو ہی سی اوہی سی اسی طرح یاری ہے پکی ٹھکی یاری اے رال کے ایک جگہ تو مٹی جمی سی تاں کر کے حضرت صدیق اکبر شروع تو شرافت دے علمبردار چاہتا اگلی گال سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ سرکار حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ سرکار اگر انہاں دی خلافت کہہ دیتی جاوے بھی میاں تکے نال ہوئیے تو اے تکا خالی اہل بیت نال نہیں اے تکا خدا نال بھی ہے اے تکا رسول نال بھی ہے اے تکا تمام امت مسلمان نال بھی ہے یہ تکے شاہی موڑ پوری کائنات نال بھی ہے کیوں کہ نظام رب بنایا ہے اس وحدہ اللہ شریک دے نال تکے شاہی کوئی نہیں کر سکتا رضا سی خود شاہ علی حیدر قرار دی تاں کر کے سیدنا مولا علی فرماؤں دے سن جدوں حضور سرکار نے صدیق اکبر دا ذکر کرنا تو میں نو پتہ لگ گیا بھی آپ ہی پہلے خلیفہ ہوں گے پہلا خلیفہ سیدنا صدیق اکبر ہی ہونگے خلافت رضا ہے تکے شاہی نہیں کہ کوئی مائی دلال تکا نہیں ثابت کر سکتا تے نہ ہی کوئی
دھکے نال شہید مل دیئے یہ ہوندی ہے رضا نال